اور میں سیدہ دی تیسری نسبت دیکھو، مادریاں مرکز پرکار عشق. اے عشق دی جڑی پرکار دا مرکز ہوتا ہے نا، وہ درمیان جڑی کلی ہوگی انہوں نے مرکز. اور عشق دی پرکار دا جڑا مرکز ہے نا، انہوں دی ماں نے مادریاں قافلائے سالار عشق دے قافلے تے جڑے سپاہ سالار نے نا، انہاں دی والدہ ماجدہ نے کہ وہ عشق دے قافلے دے سپاہ سالار کیوں نہیں امام حسین. امام حسین، امام علی مقام، شہزاد گلقبہ، راکب دوست مصطفیٰ، امام علی مقام، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ. آپ جناب والا عشق دی پرکار دا مرکز نے اور عشق دے قافلے دے آپ سپاہ سالار نے.